السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی و بڑائی عظمت پکار نظر و نیاز دلائق اللہ وحدہ لا شریک دی ذات مقدس مطہر اجمل و اکمل ہے۔ لکھاں کروڑاں انگن درود و سلام دے انبار ہون سرور کونین خواجہ بدر و خنین سید الثقلین امام کعبہ و قبلتین جد الحسن والحسین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے جو ساڈے واسطے بہترین نمونہ نے۔ سامعین و حاضرین و ناظرین، قابل صد احترام اسلامی روحانی پردہ نشین ماؤں بہنوں بیٹیوں،
اللہ مالک دی توفیق دے نال اس دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دا 22واں پارا سورہ الاحزاب دا ایک مقام تساں احباب نے سماعت فرمایا ہے۔ دعا کرو اللہ حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اس تو بعد سانو سارے آنو قرآن و سنت دے اوپر عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اے ایمان والیو، تسی اللہ دا ذکر کرو اور کثرت دے نال ذکر کرو۔ وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا، اور پھر اس ذکر دی تسبیحات، تمجیدات، تحلیلات صبح و شام کردے رہو، کوئی وقت ایسا نہ ہوئے کہ تسی غفلت دا شکار ہو جاؤ۔ حضرات، پورا پاکستان اس وقت بڑے بڑے امتحانات دے اندر اور خصوصاً اللہ دی طرفوں کسی عذاب دے اندر مبتلا ہے۔ اے امتحان ہون یا عذاب ہون، یقیناً انہاں دے پیچھے انسان دے اپنے ہتھاں دی کمائی ہویا کردی ہے۔ انسان کسی موقع تے غفلت دا شکار ہویا ہوئے گا، انسان دا اپنے رب دے نالوں ناتا رشتہ ٹوٹیا ہوئے گا، انسان بے راہ روی دا شکار ہویا ہوئے گا، انسان نے قرآن اور سنت تو انحراف کر کے منہ پھیر کے کسی ہور طرف رخ کیتا ہوئے گا، انسان دا دین نالوں ربط اور ناتا رشتہ ٹوٹ گیا ہوئے گا، جس وجہ دے نال اج اسی امتحاناں دے اندر، آزمائشاں دے اندر، بلکہ ساڑھے بہت سارے بھائی عذاباں دے اندر مبتلا نے۔ سابقہ قوماں دے اندر جتنے بھی عذاب آئے نے، انہاں دے وچوں کثرت نال یہ عذاب نے کہ اللہ نے آسمان تو بارش برسائی ہے، پانی بھیج دیتا ہے، اور بسا اوقات آسمان تو صرف پانی ہی نہیں برسیا بلکہ پتھر بھی برسے نے۔ لوگاں دے جرائم، انہاں دیاں غلطیاں اور گناہاں دے اسباب قوماں نو زمین دی پستی چو چک کے آسماناں تے لے جا کے الٹا کر کے سٹے ہے، اور پھر دوبارہ آسمان تو اللہ نے پتھر برسا دیتے نے۔ بارش، طوفان، آندھیاں، یہ تے بہت سارے بڑیاں بڑیاں قوماں دے اوپر عذاب آئے نے، اور بڑے دلائل دے نال، بڑی وضاحت دے نال قرآن پاک دے اندر یہ باتاں موجود نے۔ غور کیجئے کہ تے ایسا تو نہیں کہ جویں انہاں قوماں تے عذاب آئے سن تے کسے گناہ دے سبب ہی آئے ہون گے، او گناہ، او جرم، او غلطیاں، او لغزشاں، او بھلاں، او جرم ساڈے اندر موجود تے نہیں۔ اگر ساڈے اندر موجود نے تے سانو اپنے محاسبے دی ضرورت ہے، کسے دے اوپر بولن دی ضرورت نہیں، اپنے محاسبے دی ضرورت ہے، اور اکیلے محاسبے دی ضرورت نہیں، اس وقت اجتماعی توبہ، استغفار، ذکر و اذکار دی ضرورت ہے کہ اجتماعی طور تے اسی اللہ دی بارگاہ دے اندر کھڑے ہو جائیے، اللہ دے سامنے گڑ گڑانا شروع کر دئیے، رونا شروع کر دئیے، معافی منگنا شروع کر دئیے۔ اللہ، ساڑھے کو غلطی ہوئی ہے اور یقیناً ہوئی ہے، اللہ اسی بے راہ روی دا شکار ہوئے ہیں اور بالکل ہوئے ہیں۔ اللہ اسی اپنے انہاں اعمال دے اوپر، انہاں جرماں دے اوپر ندامت محسوس کر رہے ہیں، پشیمان ہیں، پریشان ہیں۔ اللہ ساڑھے اوپروں اے عذاب ٹال دے، اے مصیبتاں ٹال دے، اے پریشانیاں ٹال دے، اے دکھ ٹال دے۔ اسی اپنے رب دے نال پکا وعدہ کرانگے، یقین کرو میں
100% نو تے کوئی فیصد ہی نہیں سمجھدا، 1000%، لکھ فیصد، کروڑ فیصد، ارب خرب فیصد میں اللہ دی ذات دے اوپر پختہ یقین رکھنا کہ اسی اپنا ربط اپنے رب دے نال مضبوط کر لئیے تے یقیناً اے عذاب، اے پریشانیاں، اے دکھ، اے تکلیفاں، اے مصیبتاں، اے سب کچھ ٹل سکتا ہے۔ ساڈے اندر ہلے کوئی خامی ہوئے گی، کوئی پریشانی ہوئے گی، سانو منگن دا طریقہ نہیں آ رہا ہوئے گا، سانو رون دا سلیقہ نہیں آ رہا ہوئے گا، سانو رب دے سامنے گڑ گڑان دا پتہ نہیں چل رہا ہوئے گا، کیسی گڑ گڑانا کیویں، رونا کیویں، پریشان ہونا کیویں، اسی رب نو مناونا کیویں، سانو انہاں باتاں دا علم نہیں۔ اور پھر اس تو بڑھ کے اور کی ہو سکتا ہے کہ آسمان تو بارش اور عذاب دے نزول نہ ہون تے اس قوم تے پھلاں دی بارش ہوئے گی کہ شاپر، صرف شاپر ایک مثال دیاں گا، شاپر 200 روپے کلو تے جتھے شاپر دی ضرورت ہے اس علاقے دے وچ شاپر اج چاہیدا سی کہ 100 روپے کلو ہوندا، انہوں نے شاپر 800-900 ہزار روپے کلو کر دیتا ہے کہ ساڈے بھائی مر رہے نے تے اسی انہاں تے احساس کردے ہیں انہاں نوں 1000 روپے کلو شاپر دیاں گے۔ جدوں انسان دے اندروں انسانیت ختم ہو جاندی ہے پھر اللہ دی طرفوں عذاب دے کوڑے برسیا کردے نے۔ رب دے کولوں معافی منگو، اللہ اسی بہت گناہگار ہاں، بہت خطاکار ہاں، بڑے سیاہکار ہاں، اللہ بڑے وڈے پاپی تے مجرم ہاں، لیکن اللہ آج تیری بارگاہ دے اندر، تیرے دربار دے اندر، تیرے سامنے رکن واسطے، جھکن واسطے، معافی منگن واسطے، گناہاں دی تلافی کران واسطے اللہ اسی سارے ہی ننے منے بچے، سفید داڑیاں والے بزرگ، نوجوان، اے سارے ہی تیری بارگاہ دے اندر میریاں ماما پہنا التجا کر رہی ہیں نے۔ اللہ انہاں عذاباں نو ساڈے تو ٹال دے، اس بارش نو کسی ہور علاقے دے اندر لے جا جتھے اس بارش دی ضرورت ہے اوتھے برسا دے۔ یہ دنیا نو نہیں ضرورت ہے، اللہ کتے پہاڑاں دے اوپر برسا دے، کتے جنگلات دے اوپر برسا دے۔ اللہ ساڈے اوپر اپنی معافی والے دروازے کھول دے، اپنی رحمت والے دروازے کھول دے۔ اسی معافی منگنا چاہنے ہیں۔ معافی منگن تو پہلوں انسان نو چاہیے کہ انسان دا اندر بھی اور باہر بھی بالکل صاف ستھرا ہوئے، پھر معافی تلافی ہویا کر دیئے۔ انسان دے اندر یا باہر کوئی ذرہ برابر بھی میل باقی ہوئے تے اللہ تبارک و تعالی انسان نو معاف نہیں جے کر دے۔ اندر بھی صاف ہوئے اور باہر بھی صاف ہوئے تے پھر معافی ہویا کر دیئے۔ حضرت موسیٰ علیہ السلام دی قوم اللہ دی بارگاہ دے اندر کٹھی ہوئی، کہنے لگے اے موسیٰ جی اسی چاہنے ہیں ساڑھے اوپر اللہ دی طرف رحمت دا نزول ہو جائے، بارشاں دا سلسلہ بند ہو گئے ہیں۔ اے موسیٰ جی تسی اپنے رب دے سامنے دعا کرو۔ اللہ دے پاک پیغمبر حضرت موسیٰ علیہ السلام اپنی ساری قوم نو لے کے باہر نکلے نے، ہوتے جا کے گریہ زاری کر رہے نے، دعا مانگ رہے نے، اللہ نو منان دی کوشش کر رہے نے۔ اے زمین و آسمان دے خالق و مالک اللہ جی اسی گناہگار، خطاکار، سیاہکار تیری بارگاہ دے اندر حاضر ہوئے ہیں۔ اللہ اس قوم تے بارش نہیں ہوندی، آج بارش اتنی زیادہ ہوئی ہے کہ رحمت زحمت دے اندر بڑھ گئی ہے، اوتھے بارش دا نزول ختم ہو گیا ہے، اس قوم تے قحط سالی شروع ہو گئی ہے، اوتھے بارش نہیں ہوندی۔ اللہ دے پاک پیغمبر اپنی ساری قوم نو لے کے میدان دے اندر نکلے نے، اللہ دے سامنے دعا کر رہے نے، اجتماعی توبہ کر رہے نے، اجتماعی دعاواں شروع ہو گئیاں۔ زمین و آسمان دے خالق و مالک اللہ نے اعلان فرمایا، اے میرے کلیم اللہ جی میں رب نے تواڈے تے بارش نہیں برسانی، اس قوم تے بارش نہیں آ سکتی۔ اللہ جی کیوں نہیں آ سکتی؟ زمین و آسمان دے خالق و مالک اللہ نے اعلان فرمایا، اے میرے محبوب پیغمبر تواڈی اس قوم دے وچوں، تواڈی اس جماعت دے وچوں ایک بندہ ایسا ہے جن دا دل ہلے بھی میلا ہے، تے جدو کسے بھی جماعت دے اندر کوئی ایک بندہ بھی ایسا ہوئے جن دا دل میلا ہوئے، اس قوم تے اللہ دی رحمت نہیں برسیا کر دی، پھر زحمت ہی آیا کر دیئے۔ اور رحمت دے متلاشیو اور رحمت منگن والیو اللہ دے دروازے تے آ کے رون دا ول سکھو، اللہ دے سامنے گڑ گڑان دا ول
ول سکھو اللہ دے سامنے منگن دا ول سکھو اپنی زبان نو بھی پاک صاف کر لو اپنے دل نو بھی صاف ستھرا کر لو اپنے دماغاں نو بھی صاف ستھرا کر لو اور اپنے بدناں نو بھی صاف ستھرا کر لو جدوں تک دل صاف ستھرا نہیں ہوئے گا ادوں تک اللہ دی بارگاہ دے اندر کوئی بھی دعا قبول ہو سکتی کوئی بھی دعا نہیں قبول ہو سکتی دعاواں دی قبولیت واسطے سب تو پہلا کم کی ہے کہ اساں اپنا دل صاف کرنا ہے تے دل صاف کادے نال ہوئے گا حضرات دل صاف کرن واسطے کسے صابن دی ضرورت نہیں کسے صرف دی ضرورت نہیں کسے جھاڑو دی ضرورت نہیں آؤ میں رب دا قرآن پڑھنا چاہ رہے ہیں اللہ دا قرآن کاری دا بیان تے اگلا مقام احباب ذرا توجہ دے نال سماعت فرمانا آسمان تو آواز آ رہی الذین آمنوا تطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اگر تسی چاہندے ہو ساڑھے دل صاف ہو جان پھر زبان تے ترانے ہونے چاہیے نے اللہ خود ہے زبان تے نغمے ہونے چاہیے نے اللہ دی ذات ہے زبان رب دے ذکر دے نال بالکل 24 گھنٹے مشغول تے مصروف ہونی چاہیے ہے اور دنیا دے اندر گانے گان والے ہو دنیا دے اندر گانے سننے والے ہو گندیاں فلماں دیکھنے والے ہو گندے ڈائجسٹ پڑھنے والے ہو گندیاں پوسٹاں لگانے والے ہو گندیاں پوسٹاں پڑھنے والے ہو اپنے موبائل نو غلط طریقے دے نال استعمال کرنے والے ہو ساری رات انڈین دے گندے گانے سن کے اپنے دماغ نو خراب کرنے والے ہو اپنے دل نو میلا کچیلا کرنے والے ہو آؤ رب دے سامنے روئیے رب دے سامنے گڑ گڑائیے رب دے سامنے معافی منگیے اے زمین و آسمان دے خالق و مالک اللہ جی اسی بھول گئے ہیں سانو پتہ نہیں سی کہ ساڈے اوپر اتنا بڑا عذاب آ جائے گا آج اسی تیرے نال وعدہ کرنے ہیں آج تو بعد ساڑی زبان نو جنبش ملے گی ساڑی زبان نو حرکت ملے گی ساڑی زبان ہلے گی تے تیرے ذکر دے نال کی ہلے گی فرمایا یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا اپنے دل دی محل کچیل اتارنا چاہندے ہو آؤ اللہ نے ریگ مار اتار دیتا ہے اپنی زبان تو اللہ دا ذکر جاریوں ساری کر دے ہو اللہ تو اڈے زنگ آلود دل نو صاف شفاف کر کے رکھ دین گے دلانو صاف کرن واسطے کی کرنا ہے اللہ دا کی کرنا اللہ دا ذکر کرنا ہے اللہ دا ذکر کرنا ہے اللہ دا ذکر کرنا ہے محبوب کائنات علیہ السلام دا ارشاد پیش کرتا جاواں اللہ دے پاک پیغمبر نے فرمایا جدو بندہ ایک گناہ کرتا ہے انسان دے دل دے اوپر ایک سیاہ نقطہ لگ جاندہ ہے بندہ دوسرا گناہ کرتا ہے بندے دے دل تے دوسرا سیاہ نقطہ لگ جاندہ ہے بندہ تیسرا جرم کرتا ہے بندے دے دل تے تیسرا نقطہ لگ جاندہ ہے اسی طرح بندہ گناہ کرتا ہی جاندہ ہے گناہ کرتا ہی جاندہ ہے گناہ ماں دے دل دے اندر پھنس ہی جاندہ ہے حتیٰ کہ انسان دا دل سارے دا سارا بالکل سیاہ ہو جاندہ ہے پھر ایدے سامنے شرابی شراب پیوے ایدی صحت تے کوئی اثر نہیں ایدے سامنے چور چوری کرے ایدی صحت تے کوئی اثر نہیں ایدے سامنے زانی زنا کرے ایدی صحت تے کوئی اثر نہیں ایدے سامنے کوئی فراڈیا فراڈ کرے ایدی صحت تے کوئی اثر نہیں کوئی توکھے بازی کرے ایدی صحت تے کوئی اثر نہیں جڑی چیز ایدے اندر موجود ہونی چاہیے سی جنوں ایمان کہندے نے شفاف دل کہندے نے انسانیت کہندے نے جنوں رب دے نال ربط کہندے نے وہ سارے دا سارا ختم ہو گیا ہے اس واسطے کہ دا دل زنگ آلود ہو گیا ہے تے دل دا زنگ اتارن واسطے کی کرنا ہے آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا آئیے
آئیے تسی کہندے ہو معیشت دا پہیا جام ہو گیا ہے، تسی کہندے ہو کام کار سارے رک گئے نے، فیکٹری اسم ختم ہو گیا ہے، معیشت بالکل نہیں چل سکتی، غریب غربت دی چکی دے اندر پسدا چلا جا رہا ہے، حالات دن بدن اب تر تو اب تر ہوندے جا رہے نے، کدے غور نہیں کیتا اے معیشت دیاں تباہ کاریاں کیوں ہویاں کر دیاں نے۔ آئیے رب دا قرآن پڑھنا چاہ رہے ہیں، اللہ دا قرآن اگلا مقام تے کاری دا بیان ذرا توجہ دے نال سماعت فرمانا۔ آسمان تو آواز آ رہی ہے، من اعرض عن ذکری فإن له معیشتا ضنکا فإن له معیشتا ضنکا ونحشره یوم القیامت اعمی۔ زمین و آسمان دے خالق و مالک اللہ بیان کر رہے ہیں، احباب ذرا توجہ رکھنا۔ من اعرض عن ذکری فإن له معیشتا ضنکا ونحشره یوم القیامت اعمی۔ رب دا قرآن بھی اللہ دا ذکر ہے، رب دی نماز بھی اللہ دا ذکر ہے، رب دے سامنے حج کرنا اللہ دا ذکر ہے، صدقات و خیرات کرنا اللہ دا ذکر ہے، جہاد کرنا اللہ دا ذکر ہے، نفل و نوافل دا اہتمام کرنا اللہ دا ذکر ہے، یہ سارے اللہ دے ذکر نے، یہ سارے ذکران تو جدو بندہ منہ موڑ لوے گا۔ من اعرض عن ذکری، کوئی بندہ نماز پڑھن واسطے تیار نہیں، حی علی الصلاۃ حی علی الفلاح دی منادی ہو رہی ہے، کوئی بندہ مسیح تے آن واسطے تیار نہیں۔ میں پوچھنا چاہ رہے ہیں اس قوم دے اوپر عذاب نہیں آئے گا تے پھلاں دی بارش ہوئے گی، منادی دین والا منادی کردہ چلا جا رہے ہیں، حی علی الصلاۃ حی علی الفلاح، آؤ نماز دی طرف آؤ، آؤ کامیابی دی طرف آؤ، آؤ فلاح دی طرف آؤ، آؤ اچھائی دی طرف آؤ، آؤ پلائی دی طرف آؤ، آؤ بہتری دی طرف آؤ۔ محبوب علیہ السلام دی سنت دے مطابق اے مؤذن کلپدا چلا جا رہا ہے، صبح دوپہر شام 5 وقت مؤذن بلا رہے ہیں۔ میں پوچھنا چاہ رہے ہیں انہیں عذاب دے باوجود مسجداں آباد نہیں، تیرے اوپر عذاب نہیں آئے گا تے کیا آسمان تو پھلاں دی بارش ہوئے گی، اس قوم دے اوپر تباہ کاریاں نہیں ہون گیاں تے کیا آسمان تو پھل برسن گے۔ میرے پائیو دل سنگ آلود ہو چکے نے، آئیے رب دے سامنے گڑ گڑان دا عزم کیجئے، رب نو منان دا پروگرام بنائیے۔ اللہ دی قسم اٹھا کے کہہ رہے ہیں تو رب دے سامنے آن والا بن جا، اللہ تیریاں ساریاں ہی مصیبتاں ٹال دین گے۔ رب دے سامنے آن واسطے تیار تا ہو، رب دے سامنے آ رہے ہیں، اذان ہو جاندی ہے، جمعے دی اذان۔ آئیے پھر سنیے رب دا قرآن اگلا مقام، احباب ذرا توجہ دے نال فرمایا، یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ من یوم الجمعہ من یوم الجمعہ، فرمایا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ۔ اور لوگو جدو تہانوں جمعے واسطے بلایا جائے پھر کم کار چھوڑ دیو، چور بازاری چھوڑ دیو، دنیا داری چھوڑ دیو، فراڈ چھوڑ دیو، دھوکے چھوڑ دیو، دنیا دے سارے معاملات ترک کر دیو، بازاراں نو بند کر دیو، کاروباراں ختم کر دیو۔ لوگو تسی ساری کائنات نو چھڑ کے اللہ دی بارگاہ دے آ کے اللہ دے سامنے گڑ گڑان والے بن جاؤ، اللہ دے سامنے روحن والے بن جاؤ، نماز جمعہ ادا کر لو۔ نماز جمعہ پڑھن تو بعد جدو تسی باہر نکلو گے پھر رب العالمین اعلان فرما رہے نے، وابتغوا من فضل اللہ، پھر اللہ دا فضل تلاش کرو، اللہ دا فضل تلاش کرو۔ جدو اللہ تو انہوں اپنے ذکر والے بلانا چاہتے ہیں تے پھر او دے ذکر والے آیا کرو۔ جدو اللہ اپنے گھر والے بلانا چاہن تسی او دے گھر والے آیا کرو۔ جدو اللہ اپنے قرآن والے بلانا چاہن تسی او دے قرآن والے آیا کرو۔ جدو اللہ اپنے اسلام والے بلانا چاہن تسی اسلام والے آیا کرو۔ اگر تسا نہیں آنا تے پھر کائنات دے رب نو سارے وال آوندے نے۔ تسی چاہندے ہو ساڈی کامیابی ساڈے باہر دے اندر موجود ہے، ساڈی کامیابی ساڈی فیکٹری دے اندر موجود ہے، ساڈی کامیابی ساڈے معاملات دے اندر موجود ہے۔ اسی ادھا گھنٹہ تاخیر دے نال چلے جاواں گے۔ زمین و آسمان دے خالق و مالک اللہ نے اعلان فرما دیتا ہے، محبوب جی انہاں نو دس دیو اگر اے میرے ذکر والے نہیں آن گے میں آسمان تو کوئی ایسا بندوبست کر دیاں گا پھر انہاں دے کاروبار بند ہو جان گے، انہاں دی معیشت تباہ ہو جائے گی، انہاں دے معاملات در
برہم برہم ہو جان گے، انہاں دا سسٹم سارے دا سارا خراب ہو جائے گا، پھر مینوں منان دی کوشش کرن گے، میں رب انہاں تے ناراض ہو جاواں گا، کدے نہیں مناں گا۔ آج منان دا ٹائم ہے، آئیے اپنے رب دے سامنے گڑ گڑائیے، آئیے اپنے رب دے سامنے روئیے۔ آما نذکر اللہ ذکرن کثیرا، اللہ دا ذکر کرنا ہے تے 24 گھنٹے کرنا ہے، اللہ دا ذکر کرنا ہے تے سارا دن کرنا ہے۔ حضرات کام کرنے والا ہتھاں نال کام کرے، زبان تو اللہ دا ذکر ادا کردہ چلا جائے، یقین کرو پریشانی کوئی نہیں آئے گی۔ انسان کام کرنے والا کام کر رہے ہیں، گڈی چلان والا سٹیرنگ تے بیٹھ کے گڈی چلا رہے ہیں، بجائے اس دے کے نصیب و لحال دے گانے چل دے ہون، انڈیا دی گندی فحاشی فلماں چل دیاں ہون، اس سارے فحش نو ختم کر کے قرآن و سنت والا رویہ اختیار کر لے ہو، قرآن دیاں تلاوتاں شروع کر دے ہو، قرآن پڑھنا شروع کر دے ہو۔ محبوب نے فرمایا ہے جس گھر دے اندر قرآن پڑھیا جائے اس گھر دے اندر اللہ دی برکت اور رحمت دا نزول ہویا کردا ہے، جس علاقے دے اندر قرآن پڑھیا جائے اس علاقے دے اندر رب دی رحمت دا نزول ہویا کردا ہے، جس بستی دے اندر قرآن پڑھیا جائے اس بستی دے اندر اللہ دی رحمت دا نزول ہویا کردا ہے۔ اے رحمتاں زحمتاں دے اندر بدلیاں نے، اے دا مطلب ہے کہ آج بھی گڈیاں چل دیاں نے اور اسی گڈیاں تے سفر کرنے ہاں، جمعے والے دن صبح نکلنے ہاں، یقین کرو کئی قسم دے اذکار کرنے ہوندے نے، راستے دے اندر بڑی دقت دا سامنا ہے، کئی مرتبہ ڈرائیور کنیکٹر دے نال لڑائی جھگڑا بھی ہوئے، کئی مرتبہ ڈرائیور کنیکٹر نو سمجھان دی بھی کوشش کیتی ہے، بھائی جان جمعے والا دن ہے اللہ تو ڈر جا، صبح دا ٹائم ہے اللہ تو ڈر جا۔ حضرات اسی مسلمان اپنے رب تو ڈر جا، مگر او دا رویہ بڑا ہی عجیب ہے، وہ کہنا مولوی جی 200 روپے دیتا جے واپس لے لو کسی اور گڈی تے چلے جایا جے، اسی انڈیا دیاں گندیاں فلماں چلان تو بغیر ڈرائیوری نہیں کر سکتے۔ میں پوچھنا چاہنا ماں اس گڈی نے لاہوروں چل کے مظفر گڑھ دا سفر کرنا ہے، راجن پور دا سفر کرنا ہے، تونسے دا سفر کرنا ہے، اگر او بستیاں عذاب دے وچ مبتلا نہیں ہون گیاں تے کیا آسمان تو رحمتہ دے نزول ہون گے؟ نہیں میرے بھائیو، آؤ اسی اپنے رویے تبدیل کریے کہ گڈی دے سٹیرنگ تے بیٹھ کے کاش تیرا اور میرا رویہ ایسا ہو جائے کہ اسی اللہ دا ذکر ہی سننا ہے تے اللہ دا ذکر ہی کرنا ہے۔ اللہ پاک دی قسم چک کے کہہ رہے ہیں اسی سارے ہی رب دا ذکر کرنے والے بن جائیے۔ آج بڑے دور دی بات ہے، انہیں تھوڑی دیر تو بعد اللہ دی طرف رحمتہ دا نزول ہو جائے گا، تے جے رب نو منانا نہیں تے پھر پیش گوئیاں سن دے چلے جاؤ کہ بارشاں ہو رہیاں نے ہلے رکن دا نہ لیں دیاں، ہلے نہیں لے رہیاں۔ کیوں؟ ساڑھے رویے تبدیل نہیں ہوئے، ساڑھے انداز نہیں بدلے، ساڑھے دل سیاہی دے نال میلے کچیلے اور گندے ہو گئے نے۔ یہ ہن دل لے اگے آ جاؤ بدن والے۔ محبوب نے فرمایا دعاواں قبول ہوندیاں نے، کیویں ہوندیاں نے؟ دل بھی صاف ہوئے، دماغ بھی صاف ہوئے، زبان بھی صاف ہوئے، بندے دا لباس بھی صاف ہوئے اور بندے دی غذا بھی صاف ہوئے۔ جنہیں فراڈ کیتا ہے او دا لباس صاف نہیں، جنہیں فریب کیتا ہے او دا لباس صاف نہیں، جنہیں دھوکہ بازی کیتی ہے او دا لباس صاف نہیں، جنہیں سود خوری کیتی ہے او دا لباس صاف نہیں، جنہیں چوری کیتی ہے او دا لباس صاف نہیں۔ اور یہ چوری واسطے، فراڈ واسطے، دھوکے واسطے، فریب واسطے اے نہیں کہ اسی کروڑاں دا ہی فراڈ کریے یا کروڑاں دا ہی اسی فریب کریے، نہیں میرے بھائیو، اگر کوئی بندہ 1 روپے دا بھی فراڈ کر دے، 1 روپے دے نال بھی کسی نو دھوکا دیندا ہے، اے دا مطلب ہے انہیں اپنی کمائی نو خراب کر لیا ہے۔ جڑا بندہ 2 نمبری نوسر بازی اور حرام خوری کردا ہے، اللہ تا او دا حج نہیں قبول کردا تے دعاواں کتے قبول کرے گا؟ او دا تے حج ہی نہیں قبول ہوندا۔ 2 نمبر پیسہ، حرام کمائی، فراڈ، فریب، مکاری، دجل، دھوکہ بازی، رازنی، چوری، سود خوری، رشوت زنی، اس طرح دے کام کر کے بندہ پیسہ کما لوے تے میں حج کرن جانا ہے، رب اس بندے دا حج نہیں قبول کر دے تے رب اس بندے دی دعا قبول کر دے نے۔ محبوب نے فرمایا لباس حلال کمائی دا نہ ہوئے تے بندے دی دعا قبول نہیں ہوندی۔ انسان دے جسم دے اندر جڑے نوالے اور لکمے جا رہے ہیں، اگر او دے وچ 1 روپے دی بھی ملاوٹ آ گئی ہے، بندے دیاں دعاواں قبول نہیں ہو سکدیاں، اور دعاواں قبول کرنیاں نے، دعاواں قبول کروانیاں نے۔
دے سامنے رونا ہے گڑگڑانا ہے کہ آؤ اسی اپنا محاسبہ کری اللہ اسی تیرے سامنے رون والے گڑگڑان والے تینوں منان والے تیرے سامنے گریا زاری کرن والے اللہ تینوں منان واسطے اسی پختہ عزم کر لیا ہے اور یارو ساری دنیا نہیں کر دی تے نہ کرو اے جنہیں لوگ بیٹھے ہو انہیں تے ارادہ کرو کہ اللہ آج تو بعد اسی کوئی فراڈ نہیں کرانگے کوئی فریب نہیں کرانگے کوئی مکاری نہیں کرانگے کوئی دو نمبری نہیں کرانگے کوئی نو سربازی نہیں کرانگے اللہ اسی کوئی غلط رستہ اختیار نہیں کرانگے جدوں بھی لوڑ پوے گی اسی تیرے دربار تے آوانگے تیرے دروازے تے آوانگے تیرے کولوں منگانگے اللہ تو ہی دین والا ہے تو نہیں دیویں گا تے پھر کون ہے دین والا فرمایا آمن اذکر اللہ ذکرن کثیرا وسبحوہ بکرۃ واصیلا آئیے پرندیاں دی طرف دیکھیے کوئی کام نہیں کر دے صرف اللہ دے تراہنے گاندے نے آئیو چرندیاں دی طرف دیکھیے دنیا دے اندر کوئی مزدوری نہیں کرن والا کوئی کارخانہ نہیں چلان والا کوئی کام تندہ نہیں کرن والا سارے چرند درند پرند جنہیں بھی نے سارے ہی جانور صبح صبح اٹھ دینے اللہ دا ذکر کر دینے کتنا بدبخت اے انسان ہے اللہ دا ذکر کرن والا آدمی جڑا اللہ دا ذکر کردا ہے او دے تے رحمت برسدی ہے او بدبخت ہے انسان جڑا اللہ دے ذکر تو منہ موڑ لیندا ہے کہ صبح رب دی رحمت دا نزول ہو رہے ہیں اور اے ستا پہ ہے اے کہندا نہیں فیکٹری تے 9 بجے کھلنی ہے میں 8:30 بجے اٹھاں گا میں پوچھنا چاہ رہا محبوب نے فرمایا سی تہجد ویلے اٹھن والا رب کو معافی منگے تے معافی مل دی ہے رب کو رزق منگے تے رزق ملدا ہے رب کو شفا منگے تے شفا مل دی ہے رب کو رحمت منگے تے رحمت مل دی ہے رب کو برکت منگے تے برکت مل دی ہے جیڑی بھی دعا کرے گا دی دعا قبول ہو جائے گی میں پوچھنا چاہنا وا اگر اسی سارے ہی ایک کام کرنا شروع کر دئیے اللہ دی قسمیں معیشت دا پہیا ہونے ہی عام ہو جائے گا یہ سسٹم جڑا جام ہے ہونے ہی عام ہو جائے گا سارے کم تندے ٹھیک ہو جان گے مگر کدوں ہون گے فرمایا آمن اذکر اللہ ذکرن کثیرا وسبحوہ بکرۃ واصیلا صحابہ دا رویہ بڑا ہی عجیب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے جدوں دا سانو پتہ چلیا ہے کہ قرآن رب دا ذکر ہے جدوں دا سانو پتہ چلیا ہے کہ قرآن رب دا ذکر ہے اسی اپنے گھر دی ترتیب عجیب بنا لئیے ترتیب ونڈ کر لئیے گھر دی کہ رات نو 3 حصیاں دے اندر تقسیم کر دیتا ہے کہ دنے تے سارے ہی ذکر کر دینے کوئی سبحان اللہ کہہ رہے ہیں کوئی الحمدللہ کہہ رہے ہیں کوئی اللہ اکبر کہہ رہے ہیں کوئی لا حول ولا قوت الا باللہ کہہ رہے ہیں کوئی لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر کہہ رہے ہیں دنے سارے ہی ذکر و اذکار دے اندر مشغول ہیں اسی رات دی ترتیب بنا لئیے رات نو اپنے گھر دے اندر ونڈ کر لئیے رات نو 3 حصیاں دے اندر تقسیم کر کے اعلان کر دیتا ہے ایک حصے دے اندر ابو ہریرہ جاگے گا اور اس حصے دے وچ رب دا قرآن پڑھدا رہے گا تاکہ ساڈے گھر دے اندر اللہ دا ذکر ہوندا رہے تے رب دی رحمت دا نزول ہوندا رہے دوسرے حصے دے اندر ابو ہریرہ سو جائے گا پھر ابو ہریرہ دی والدہ آ جائے گی ابو ہریرہ دی ماں اللہ دا ذکر کرے گی جدو اللہ دا ذکر ہوئے گا اس دورانیے دے اندر بھی ابو ہریرہ دے گھر دے اندر رب دیاں رحمتاں دا نزول ہوئے گا ابو ہریرہ فرماندے نے پھر اسی رات دے تیسرے حصے دی ونڈ کیتی ہے کہ تیسرے حصے دے اندر میری بیوی رات دے تیسرے پہر دے اندر میری بیوی اللہ دے سامنے گڑ گڑائے گی روئے گی اللہ کو منگے گی قرآن دا ذکر کر دی رہے گی قرآن پڑھ دی رہے گی تاکہ ابو ہریرہ دے گھر دے اندر رب دی رحمت دی برخا برس دی رہے میں پوچھنا چاہ رہے ہیں ساڑیاں وڈیریاں ساڑیاں اماں نانی اماں دادی اماں جدو ساڑے کل آیا کر دیاں سن
ہر وقت زبان دے اوپر بسم اللہ الحمدللہ اللہ اکبر موجود سی. آج عجیب انداز اختیار کر گیا ہے میرا دور. اس دور دے اندر عجیب سسٹم آ گیا ہے کہ بی بی نے بچے نو دودھ پلانا, ہاتھ دے وچ موبائل اور گانا چل رہے ہیں. بی بی نے کوئی آٹا گنن دا پروگرام بنانا ہے تے مشین دا بٹن دبان واسطے ایک ہاتھ نال بٹن دبایا ہے, دوسرے ہاتھ دے اوپر ایک ڈرامہ چل رہا ہے. میں پوچھنا چاہ رہا ہوں گھر دا کوئی بھی کام کرنا ہے ایک ہاتھ نال کام کیتا جا رہا ہے اور دوسرے ہاتھ دے اندر موبائل دے اوپر گندیاں فلماں اور گندے پروگرام چل دے چلے جا رہے ہیں. اس قوم دے اوپر رب دا عذاب نہیں آئے گا تے کی آئے گا؟ موبائل بہت بڑی سہولت سی, اینو تو سہولت دے طور تے استعمال کردا, اسے موبائل دے اندر گندے گند نو کٹ کے باہر سڑ دیندا اور کاریاں دیاں آوازاں سندا, قرآن دیاں تلاوتاں سندا, علماء دے خطاب سندا, دنیا دے اندر اچھے پروگرام دیکھدا تاکہ تیری بھی تربیت ہوندی, تیری اولاد دی بھی تربیت ہوندی. گھر آن والا گھر آوندا, آن والے دا چہرہ بھی خوش ہویا کردا سی. اگو اماں جی یا بیگم جی انہوں نے آگے کہنا بسم اللہ بسم اللہ. ہن عجیب انداز ہے, سارا دن تے ساری رات موبائل دے اوپر گندے پروگرام دیکھ دیاں سر دے اندر پیڑ شروع ہو گئی ہے. باہروں بندہ کمائی کر کے گھر آندا ہے, اندروں بیگم دی آواز آندی ہے میں تے کل رات دی ستی نہیں ہاں, میرے سر دے اندر پیڑ ہے. پتہ چلے اے کوئی پیڑ عام پیڑ نہیں ہے, موبائل والی پیڑ ہے جن نے گندے کلچر نو فروغ دے کے میرے معاشرے نو تباہ کر کے رکھ دیتا ہے. جدوں تک اے تباہ کاریاں اسی اپنے اندروں کڈاں گے نہیں ادوں تک رب دی رحمت دا نزول ہونا. ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ قرآن دی ونڈ کریا کردے نے, گھر دے اندر ترتیب بنایا کردے نے. تو تے میں بھی گھر دے اندر ترتیب بنائی ہے. علامہ ابن تیمیہ رحمت اللہ علیہ قید دے اندر موجود نے, جیل دے اندر موجود نے, ساری زندگی جیل دے اندر کتاباں لکھ لکھ کے, قرآن لکھ لکھ کے, تفسیراں لکھ لکھ کے, حدیثاں لکھ لکھ کے انتہا کر دیتی ہے. لوگ ملن آندے سن تے کہندے سن میں نہیں قید دے وچ, میں قید دے وچ نہیں, اس واسطے کہ اللہ نے میرے سینے نو قرآن جیسی دولت دے نال منور کر دیتا ہے. میں نہیں قید دے وچ, قید دے اندر تے او لوگ نے جنہ دے سینیاں دے اندر رب دا قرآن کوئی نہیں. دعا کر اللہ تیرے اور میرے سینے نو بھی قرآن جیسی دولت دے نال منور فرما دے. یقین کرو اسی قرآن دی تلاوت کریے اللہ دے عذاب ٹل جاندے نے, پریشانیاں دکھ اور مصیبتاں ختم ہو جاندیاں نے. اذکار دیاں دو قسمان ہیں, ذکر دیاں ایک عمومی اور ایک خصوصی. عمومی ہوئے جڑا انسان ویسے ہی کہہ دینا اللہ تیرا شکر ہے, اے عام ذکر ہے. اللہ تیرا کروڑ بار شکر ہے, اے عام ذکر ہے. اینو ذکر دے اندر شمار کیتا جاندہ ہے کہ اسی اپنی زبان دے اندر اللہ دا ذکر کر رہے ہیں. ایک او ذکر ہے جنہوں خصوصی ذکر کیا جاندہ ہے کہ اللہ دے پاک پیغمبر نے کسے خاص موقع تے جڑیاں دعاواں فرمائیاں نے انہاں دعاواں نو خصوصی ذکر کیا جاندہ ہے. دنیا دا کوئی ایک قدم ایسا نہیں جس قدم نو اٹھان واسطے محبوب نے انسان دی رہنمائی نہ فرمائی ہوئے کہ تسی یہ قدم چکنا ہے تے فلان دعا نہیں پڑھنی. ہر قدم دے اوپر دعا دسی ہے. کسی نے مسجد دے اندر داخل ہونا ہے تے دعا پڑھنی ہے, مسجد دے وچوں باہر نکلنا ہے تے دعا پڑھنی ہے, بیت الخلا داخل ہونا ہے تے دعا پڑھنی ہے, بیت الخلا چوں باہر نکلنا ہے تے دعا پڑھنی ہے, گھر دے اندر داخل ہونا ہے تے دعا پڑھنی ہے, گھر دے وچوں نکلنا ہے تے دعا پڑھنی ہے, بازار دے اندر جانا ہے تے دعا پڑھنی ہے, کاروبار شروع کرنا ہے تے دعا پڑھنی ہے, سواری دے اوپر چڑھنا ہے تے دعا پڑھنی ہے, سواری تو اترنا ہے تے دعا پڑھنی ہے. نماز پڑھن تو بعد فارغ بیٹھے ہو اپنی زبان تو ذکر کر دے چلے جاؤ. محبوب علیہ السلام نے فرمایا ہے اپنی زبان تو کیا کرو اللہ اکبر استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ اللہم انت السلام ومنک السلام تبارکت یا ذا الجلال والاکرام ربی اعنی علی ذکرکا ربی اعنی علی ذکرکا و شکرکا و حسن عبادتک. اے دعاواں پڑھیا کرو اس واسطے کہ اے دعاواں پڑھن تو بعد زمین و آسمان دا خالق و مالک بندے تے راضی ہو جایا کر دے. تے جدو رب راضی ہو جائے پھر سارا جگ راضی ہو جاندہ ہے. تے جے رب راضی نہ ہوئے تے پھر سمجھ لو جگ بھی راضی ہو سکتا. معیشت دا پہیہ نہیں چلنا ادو تک
میں قسمن کہہ رہا معیشت دا پہیہ ادو تک نہیں چلنا جدو تک ساڑھے دل دماغ اندر اور باہر صاف نہیں ہو جاندے، اس وقت تک معیشت دا پہیہ نہیں چلنا۔ ایتھے خان آئے، زرداری آئے، نواز شریف آئے، کوئی شریف آئے، معیشت دا پہیہ چلان واسطے سانو چاہیے اسی اپنے قبلے سدھے کر کے اپنے آپ نو نمازی بنائیے، اپنے آپ نو حاجی بنائیے، اپنے آپ نو زکوٰۃ دین والے بنائیے، اپنے آپ نو قرآن دی تلاوت کرنے والے بنائیے، اپنے آپ نو صدقات و خیرات دین والے بنائیے۔ انشاءاللہ جدو اسی قرآن و سنت دے پابند ہو جاواں گے پھر معیشت دا سارا سسٹم ٹھیک ہو جائے گا۔ کہ دلی کیا رب دا قرآن کہہ رہے ہے من آرد عن ذکری، من آرد عن ذکری فإن له معیشة ضنکا ونحشرہ یوم القیامت اعمیٰ۔ اللہ کریم اعلان فرماندے نے جدو دنیا میرے ذکر تو اعراض کر لیندی ہے، جدو دنیا میرے ذکر تو منہ پھیر لیندی ہے، ادو میں انہاں دی معیشت تنگ کر دینا، انہاں دی معیشت تباہ و برباد کر دینا، انہاں دا سسٹم جام کر کے رکھ دینا۔ زمین و آسمان دا خالق و مالک اللہ کہہ رہے ہے من آرد عن ذکری، تو اسی اللہ دے ذکر تو منہ موڑ لے، اللہ نے تو ہڈی معیشت جام کر دیتی ہے۔ کدے کوئی آندہ ہے سسٹم نو سیدھا کرنے واسطے، اگے تو زیادہ تباہ کر کے چلا جاندہ ہے، پھر دوسرا آندہ ہے سسٹم نو ٹھیک کرنے واسطے میں نو 3-4 مہینے چاہیے دینے میں سسٹم ٹھیک کر دیاں گا، او دے تو زیادہ تباہ و برباد کر کے چلا جاندہ ہے، پھر تیسرا آندہ ہے سسٹم نو ٹھیک کرنے واسطے۔ ذرا غور کیجئے احباب، ذرا اپنے دل دے اندر سوچئے آسان سسٹم نو ٹھیک کرنا ہے اور پوری دنیا نے مل کے سسٹم نو ٹھیک کرنا ہے، اور سسٹم نو ٹھیک کرنے واسطے ایک کوئی حل ہے آمن اذکر اللہ ذکرن کثیرا وسبحوہ بکرتا واسیلا۔ زمین و آسمان دے خالق و مالک اللہ نے اعلان فرمایا میں تو ہڈی معیشت نو تنگ کر کے رکھ دیاں گا، میں تو ہڈی معیشت تباہ کر کے رکھ دیاں گا، میں تو ہڈے سسٹم تباہ و برباد کر کے رکھ دیاں گا۔ کدوں جدو تسی میرے ذکر تو منہ موڑ لو گے۔ اور اگلے مقام تے کائنات دے رب نے اعلان فرمایا ہے فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ۔ تسی میرا ذکر کرو، اللہ کہہ رہا تسی میرا ذکر کرو، میں رب تو اڈا ذکر کرانگا، تے جندہ ذکر رب کر دے او دے تے عذاب آ سکدا۔ تسی میرا ذکر، اللہ دا حکم ہے، فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ، تسا میرا ذکر کرو میں رب تو اڈا ذکر کرانگا۔ اور اللہ انسان دا ذکر کیویں کر دینے، آئیے میں حدیث پاک پڑھنا چاہ رہی ہاں، احباب ذرا توجہ فرمانا۔ زمین و آسمان دے خالق و مالک اللہ اعلان فرمان دینے تسی میرا ذکر کرو میں تو اڈا ذکر کرانگا۔ محبوب علیہ السلام دا ارشاد گرامی ہے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا جدو اللہ بندے دا ذکر کر دینے تے اللہ آسمانہ تے سارے فرشتیاں نو بلا کے کہیں دینے او فرشتیاں دی جماعت سن لو ایس بندے تے میں رب راضی ہاں، تسی بھی راضی ہو جاؤ اور جاؤ دنیا دے اندر اے دی مشہوری کر دیو کہ اے بندہ بڑا نیکوکار ہے، اے بندہ بڑا اچھا ہے، اے بندہ بڑا تہجد گزار ہے، اے بندہ بڑا لائق ہے، اے بندہ بڑا فائق ہے۔ آسمان دے فرشتے زمینہ دے فرشتیاں دے اندر آ کے زمینہ دے فرشتیاں نو کہیں دینے اس بندے دے اوپر رب راضی ہو گیا ہے، تسی بھی راضی ہو جاؤ۔ پھر زمینہ دے فرشتے تے آسمانہ دے فرشتے مل کے دنیا دے اندر پھیل جاندے نے، ایک بندے نو دس دینے، پھر دوسرے بندے نو دس دینے، پھر پوری بستی نو دس دینے، پھر پورے شہر نو دس دینے، پھر پورے علاقے نو دس دینے، پھر ملکاں دے ملک اس بندے نو جانن لگ جاندے نے۔ بندے دی ملاقات نہیں ہے مگر جس تے رب راضی ہو جائے او دے تے پورا جگ راضی ہو جاندہ ہے۔ اے دنیا دے اندر انسان راضی ہو گئے نے، پھر رحمان اعلان فرماندہ ہے اور تسی سارے ہی مل کے اے دے واسطے دعا کرو۔ محبوب فرماندے نے جن دے تے رب راضی ہو جائے او دے واسطے سمندر دیاں مچھلیاں بھی دعاواں کر دیاں نے۔ جن دے تے رب راضی ہو جائے، مطلب ساڑھے تے رب راضی نہیں، اسی رب دی آزمائش دے اندر نماز دا ٹائم ہوئے، جمعہ دا ٹائم ہوئے، اذان دا ٹائم ہوئے، زکوٰۃ دا ٹائم ہوئے، سانو معیشت زیادہ احترام والی لگ دی ہے، سانو کاروبار زیادہ اچھا لگتا ہے کہ نمازاں تو ساری زندگی پڑھ دے رہنا ہے۔ میرے بھائی تو اس کم واسطے نہیں آیا،
اللہ تبارک و تعالیٰ نے ونڈ کیتی ہے، ایک کام انسان دا ہے تے ایک رحمان دا ہے۔ انسان دا کام ہے کہ بندے نے رب دی عبادت کرنی ہے، اور رحمان دا کام ہے کہ رب نے بندے نو روٹی دینی ہے۔ میں پوچھنا چاہ رہا ہوں، روٹی لب دی ہے؟ درختاں دے اوپر بھی لب رہی ہے، مکاناں دیاں چھتاں دے اوپر بھی لب رہی ہے، نہیں پکا رہے سلاب زدگان، خود نہیں پکا رہے۔ لاہور دے وچوں کھانے پک کے جا رہے نے، اسلام آباد دے وچوں کھانے پک کے جا رہے نے، فیصل آباد دے وچوں کھانے پک کے جا رہے نے، اور روٹی تے مل رہی ہے۔ تیری روٹی دا اہتمام رب نے کر دیتا ہے، مگر جس مقصد واسطے رب نے تینوں پیدا کیتا سی، میں پوچھنا چاہنا تو اپنا مقصد بھی پورا کیتا ہے کہ نہیں؟ تیرا مقصد تو صرف یہ سی کہ تو رب دی عبادت کردا، روٹی دے پیچھے بھجن واسطے تے تینوں پیدا ہی نہیں کیتا۔ تو سمجھے میں کماواں گا تے کھاواں گا، رب نے کہا نہیں نہیں، پرندے کماندے نہیں مگر کھاندے نے، چرندے کماندے نہیں مگر کھاندے نے، درندے کماندے نہیں مگر کھاندے نے۔ آئیے رب دا قرآن اگلا مقام تے کاری دا بیان ذرا توجہ دے نال سماعت فرمانا۔ اگلے مقام تے اللہ نے پھر اعلان فرمایا ہے، یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ۔ اے ایمان والیو، تہاڈا مال، یا ایھا الذین آمنوا، اے ایمان والیو، اموالکم ولا اولادکم، تہاڈا مال تے تہاڈی اولاد کتے رب دے ذکر تو تہانوں غافل نہ کر دین۔ آئیے احباب، دنیا دے اندر بہت ساری خرافات، او دی موجد اے وے کہ میری اولاد نہیں من دی، حضرات تیری اولاد نہیں من دی، تے میں مسئلہ دسنا چاہ رہے ہیں۔ اللہ دی ذات تو بعد، رسول دی ذات تو بعد، اس کائنات دے وچ سب تو زیادہ احترام دے لائق والدین نے۔ اگر والدین بھی اللہ دی نافرمانی دا حکم دین، اولاد واسطے آرڈر ہے کہ تسی والدین دا کہنا مننا۔ اولاد نو والدین کوئی اللہ دی نافرمانی دا حکم دین والدین، تے اوتھے والدین اپنے اولاد اپنے والدین دی نافرمانی کر سکتی ہے۔ تو کیسا انسان ہے کہ اولاد دے ہاتھوں مجبور ہو کے رب دیاں ساریاں حداں نو پامال کر دیتے، رب دے سارے سسٹم نو تباہ و برباد کرن دی کوشش کر دیتی۔ تو رب دے گھر نو آباد نہیں کردا تے تو سمجھ لویں گا تیرا گھر آباد ہو جائے گا، نہیں ہوئے گا۔ ادو تک نہیں ہوئے گا جدو تک ساڈے دلان دے اندر رب دی یاد نہیں بسنا شروع کر دے۔ اموالکم ولا اولادکم عن ذکر اللہ، تہاڈا مال تے تہاڈی اولاد کتے تہانوں تہاڈے رب دی یاد تو، اللہ دے ذکر تو غافل نہ کر دین۔ وَمَن يَفْعَلْ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْخَاسِرُونَ۔ اگر کوئی بندہ ایسا کر دے کہ مال دی وجہ دے نال اللہ دے ذکر تو غافل ہے، یا اولاد دی وجہ دے نال اللہ دے ذکر تو غافل ہے، فرمایا فَأُولَٰئِكَ هُمُ الْخَاسِرُونَ۔ اے خسارے والے نے، اے کاٹے والے نے، اے نقصان والے نے، اے تباہ کاریاں والے نے، اے بربادیاں والے نے۔ پھر آگے سن لو، فرمایا وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُم مِّن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ۔ اللہ کریم نے اعلان فرمایا، اس مال دے ہتھوں تباہ نہ ہو جایا جے، اس اولاد دے ہتھوں برباد نہ ہو جایا جے۔ اگر تہاڈے مال یا تہاڈی اولاد نے تہانوں رب دے ذکر تو بیرا روی دا شکار کر دیتا ہے، رب دے ذکر تو غافل کر دیتا ہے، تے پھر تسی خسارے والے اور گھاٹے والے ہو گئے ہو۔ اللہ اعلان فرماندے نے، جے میں تہانوں مال دے دیاں تے تساں کی کرنا ہے؟ سپ بن کے بہ جانا ہے، او دے تو ہلنا۔ مال دے دیاں تے کی کرنا ہے؟ جمع کر کے رکھ لینا ہے، کٹھا کر کے کوٹھے پر لینے نے، زمین خرید لینی ہے، بوریاں دے وچ پا کے زمیناں دے وچ دب دینے نے، اس واسطے کہ جدوں موت آئے گی تے موت دے فرشتے نو تھوڑی جی رشوت دے لیا جے، شاید ہو سکتا ہے تواڈے دو سا ود جان۔ وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُم مِّن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ۔ فرمایا تو انہوں مال دیتا ہے، اس واسطے نہیں دیتا کہ تسی انہوں کٹھا کر کے صرف مال دی محبت تو اڑے دلان دے اندر موجود ہوئے۔ میرے دوست ایسے موجود نے، مربع زمین دا
ایک ایکڑ دی لڑائی دے پیچھے مربع زمین دا زمین ویکھن دی بھی طاقت نہیں ہے. صرف زمین ویکھ نہیں سکتا, وہ کھانی تے کجا, انہوں سنبھالنا تے کجا. اللہ دے ذکر تو غافل, غفلت دے شکار مربع زمین دا مالک اکیلا آدمی. پائیاں نے کیا ادھر آیا تو تین فیر مار دیاں گے. ایک ایکڑ دی لڑائی ہے, مربع ویکھ نہیں سکتا کہ اے میری زمین ہے. رب رزق دیندہ ہے تے جی انہوں ترتیب نال شروع تو ہی اس طریقے نال خرچ کر دے کہ نہیں اسی یہ دی زکاة سالانہ پوری کرنی ہے, ایدہ عشر سالانہ پورا کرنا ہے, ایدے وچ جتنے صدقات و خیرات دے جننے مالک اور وارث نے سارے انہوں دا حق ادا کیتا جائے گا. ایتھے تے حق بڑا عجیب ہے. تھوڑی دیر پہلو میں سن رہا سا کہ ایک بندے نے اپنی بیٹیاں نو 10-10 لاکھ دے دیتا ہے اور بیٹیاں نو کروڑ دے دیتا ہے. بیٹیاں نو 10-10 لاکھ دے دیتا ہے اور بیٹیاں نو کروڑ دے دیتا ہے. سن لو وہ مسئلے دی بات. محبوب نے فرمایا ہے کہ اگر تسی وراثت اپنی زندگی دے اندر تقسیم کرنا چاہتے ہو نا تے وراثت نہیں بن دی, پھر یہ طریقہ ہو جائے گا. پھر بیٹیاں نو تے بیٹیاں نو برابر دے حصے دینے نے. کروڑ پتر نو دیتا ہے تے کروڑ ہی تھی نو دے. جنہاں نے کروڑ بیٹے نو دے دیتا ہے تے 10 لاکھ بیٹی نو دے دیتا ہے, انہیں بیٹے دا بھی بیڑا غرق کر لیا تے اپنا بھی بیڑا تباہ کر لیا. اس قوم دے اوپر رب دی رحمت نہیں بسیا کر دی جیڑی رب دی حداں نو پمال کر دی, رب دی حداں نو توڑ دین دی. بیٹیاں نو ادھروں مل جائے گا جی, اینو دے کے کی کرنا ہے تے پتر نو دے کے کی کرنا ہے. یہ خدا نہ خواستہ تیرے بیٹے تیرے جان تو بعد بے دین ہو جان, بے راہ روی دا شکار ہو جان, ضلالت و گمراہی دے اندر دب جان, اے روپیہ پیسہ تیرے واسطے وبال جان بن جائے گا. جی اے روپیہ پیسہ ترتیب نال کہ اللہ نے حق دیتا ہے تے جندہ حق کے انہوں پورا ادا کرانگے, پورا دے کے جاوانگے, زندگی دے اندر بھی اور بعد دے اندر بھی پورا دے کے جاوانگے. جدو بندہ ایسا نیکو کار بن جائے پھر رب دی رحمت برسیا کر دیئے. رب دی رحمت واسطے سسٹم نو ٹھیک کرن دی ضرورت ہے. او میاں صاحب نے نہیں کرنا, او خان صاحب نے ٹھیک نہیں کرنا, او زرداری صاحب نے ٹھیک نہیں کرنا, کسے صاحب نے ٹھیک نہیں کرنا. اس سسٹم نو اساں ٹھیک کرنا ہے. میرے گھر نو میں ٹھیک کرنا ہے, تواڈے گھر نو تساں ٹھیک کرنا ہے. اسی رب نال وعدہ کریے کہ اسی اللہ دی حدود دے مطابق فیصلے کرانگے اور فیصلیاں تو بعد اپنی زبان نو ہر وقت اللہ دے ذکر دے نال تر رکھاں گے. جدو رب دے ذکر دے نال اپنے دل اور دماغ نو تر رکھاں گے, میں قسمن کہہ رہے ہیں, پھر قسمن کہہ رہے ہیں, پھر قسمن کہہ رہے ہیں, یقین کرو میری بات نو منن واسطے ذہن بڑھاؤ. جدو اسی اللہ دا ذکر کران گے روحانی اور جسمانی لحاظ دے نال دیکھنا اللہ دی رحمت کس طرح نازل ہوندی ہے اور ساڈے دل و دماغ کس طرح سکون دے نال منور ہوندے نے. اسی تے رب نو چھڑ بیٹھے ہیں. نماز رب دا ذکر ہے, 10 جی گھر دے اندر موجود نے, 10 دے وچوں الا قلیل کوئی ایک نماز پڑھن والا ہے. ولا ذکر اللہ اکبر, نماز سب تو بڑا اللہ دا ذکر ہے, سب تو بڑا اللہ دا ذکر ہے. 10 جی نے ایک الا قلیل کسے گھر دے وچوں کوئی ایک کوئی 2, کئی گھر تے ایسے نے بھی ستے نے تے 12 بجے تک ستے نے. نہیں جی اسی تے ایویں ہی سونے ہیں, لاہور والا سونا سونے, لاہور والا اٹھنا اٹھنے. محبوب دی مخالفت کر کے, شریعت دا کچومر نکال کے, شریعت دی مخالفت کر کے تسی اپنے آپ نو رب دے رحمت دے متلاشی اور دعاواں نو قبول کرن والے بنانا چاہتے ہو. نہیں ہوئے گا ایسا, ادو ہوئے گا جدو ساڈے قبلے سدھے ہو جان گے. سانو اپنے رویے, اپنے قبلے, اپنے دماغ, اپنے دل, اپنے سینے یہ صاف کرن دی اور شفاف کرن دی ضرورت ہے. او دا ایک کوئی راستہ ہے, اسی اپنے آپ نو قرآن و سنت دے پابند کر لئیے. جدو تسی یہ عزم کر لو گے پھر 313 دے مقابلے دے اندر 1000 آئے گا, 1000 دے مقابلے دے اندر 3000 آئے گا, 3000 دے مقابلے دے اندر 10,000 آئے گا, 10,000 دے مقابلے دے اندر 1,00,000 آئے گا. فتح, رحمت, برکت, نصرت, مدد اے صرف مسلمانہ دے حق ہوئے گی. اور جدو تسی اللہ دی رحمت نو چھڑ دیو گے, رب دے ذکر تو دور ہو جاؤ گے, پھر تسی کروڑاں دے وچ ہوو, ارباں دے وچ ہوو, خرباں دے وچ ہوو, تو آڈی کوئی وقت نہیں. ایسے طرح ہی جس طرح آج پاکستان دی کوئی وقت نہیں کہ کسی نے پانی دا گلاس پینا تے انہوں میں امریکہ کو پوچھنا پہندا ہے کہ میں پانی پی لواں کہ نہ پیواں. یہ تباہ کاریاں, اس سسٹم نو جام کرن دا سلسلہ اسی رب دی ربوبیت نو چھڑ کے اللہ دے ذکر نو ختم کر کے
اسی اپنا قبلہ بنا لیا ہے، کوئی امریکہ کو پوچھتا ہے، کوئی برطانیہ کو پوچھتا ہے، کوئی اسرائیل کو پوچھتا ہے. نہیں میرے بھائیو، چھوڑو سارے سسٹم نو، اللہ دے سامنے اجتماعی توبہ کرو اور اپنی زبانہ نو ذکر دے نال منور کرو، پاک کرو، صاف کرو. انشاءاللہ رب دی رحمت برسے گی. اللہ سانو دین سمجھ کے عمل کرنے دی توفیق عطا فرمائے. آخر دعوانا